مدینے دا تاجدار امام الانبیاء عیسیٰ پیغمبر دی بارگاہ دے اندر عیسیٰ پیغمبر دی بارگاہ دے اندر سب آ گیا میرے مصطفیٰ تعالیٰ پوچھنا چاہنا سجدہ زینب مسجد دے اندر بیٹھ کے میرے مصطفیٰ دی محبت جڑ کے عشق دے پیار دے حضرت صدیق اکبر دی یاری دا بیان سنن والے وفاداری دا بیان سنن والے آپ میرے مصطفیٰ نال پیار دا بیان سنن والے تانوں پوچھنا چاہنا ہے سب نو کنے دسیا ہے کہ ایک نبیاں دا امام ہوئے گا رسولاں دا سلطان ہوئے گا اس واسطے کہ میرا مصطفیٰ کل کائنات دا نبی بن گیا ہے ساری کائنات دا رسول بن گیا ہے سب نو پتا سی میرا نبی آ رہا ہے میرا رسول آ رہا ہے سارے نبیاں نو پتا ہے نبیاں دی امتاں نو پتا ہے لوح قلم نو پتا ہے کائنات دے ذرے ذرے نو پتا ہے سب کہندا سانیو اس ماہی عربی دا پتا دے رہے ہو آپ پوچھیا کی میں نے آکھیا کی کرنا میں نے 6 صدیاں ہو گئیاں میں اودے عشق تے تڑپ دیاں سسک دیاں پلک دیاں روندیاں فرمایا جا پھر اے رستایا مکے جاندا وہ سونا مکیوں ہجرت کر کے مدینے جائے گا رستے وچ ایک غار ہوئے گی اس غار چور بھی ماہی دن راتاں لگے گا جا اس غار نال جا کے ڈیرے لا لے جدوں ماہی آئے گا تینوں دیدار ہو جائے 600 سال دا تو پہلے تڑپدا عیسیٰ پیغمبر تو بعد 600 سال دے ٹوٹل کنے 1200 سال ہو گئے پھر تیری عظمت نو سلام ماں دی گودی چ ایدا آیا تے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ نصیب ہو گیا بولو آتے نہیں نہ دیتی اپلیکیشن دے نہیں نہ دیتی کنے تو سماج روایت تارے آتانے کیتیاں میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار نے جس غار اندر آئے اس غار دے باہر آ کے سب رک گیا صاحب تاج القصص نے لکھیا صاحب لوگ مارج النبوت نے لکھیا سب سوچدا ہے ایتھے میں ویلیاں بیٹھ کے کرنا کی ہے میں انج کرنا ہے اس غار دے 4 چفیرے چکر لانا اس غار وچ کچھ رستے بنا لواں کچھ کھڑکیاں کڈ لواں کچھ دروازے کڈ لواں کتے انج نہ ہوے ایتھوں میرے باہی دل بردا پھیرا پوے تے میری اکھ لگی رہ جائے مینوں معبود دا درشن نہ ہوے انہیں آکھیا پوری گاہ دے 4 چفیرے سوراخ کڈ لواں تے آسے پاسے ان پھردا رواں گا گھومدا رواں گا جدوں مصطفیٰ آؤ گے تے کسے ایک سوراخ چوں معبود دی جھلک ہو جائے گی کدی دوجے سوراخ چوں جھلک ہو جائے گی انہیں 70 سوراخ غار وچ کٹے تے 600 سال میرے مصطفیٰ دا انتظار کیتا اج پھر وہ رات آ گئی ابو بکر صدیق نے موٹیاں تے مصطفیٰ نے چک کے اس غار وچ جدوں جا کے بٹھایا اس سپ نوں بھینی بھینی خوشبو آ گئی انہوں خوشبو آ گئی انہیں آکھیا اج تو یہ لپٹائیں آندیاں نہیں سی یہ خوشبوئیں آندیاں نہیں سی یہ مہنگا میرے مصطفیٰ دے جسم دی ایک خوشبو بھی سی ایسی حسین خوشبو سی جدوں صحابہ میرے آقا نوں لبیا کر دے کبھی پتہ نہیں چلدا سی نا تے کی کردے ہوندے سی گلیاں وچ یاد جسم دی خوشبو سگلیا سگلیا تو مصطفیٰ تک پہنچ جایا کرتے سی اور میرے آقا جو غار اندر آ کے بیٹھے وہاں تے سب نوں بھینی بھینی خوشبو آئی سب دے اگے یاد آسے پاسے پھردا رہندا سی چکر کٹدا رہندا سی انہیں تے 1200 سال دا پیریڈ گزاریا سی جدوں نوں خوشبو آئی نا انہیں جا کے ایک سوراخ وچوں چاٹی ماری سوراخ بند دوجا تیجا چوتھا پریشان ہو گیا انہیں آکھیا میں سوراخ کٹدا تھک گیا یہ سوراخ سارے بند نے ایک سوراخ کے پیر دی ہڈی ہے پیر صدیق اکبر دا پیا ہوا چاندہ پھوٹ مار دو سوراخاں دے کپڑے باہر کر دیندا پر سپ نوں اینا پتا سی عشق مصطفیٰ نے انہیں اتنی سمجھ دے دیتی انہیں اتنا فہم دے دیتا انہیں اتنا ادراک دے دیتا انہیں اتنا شعور دے دیتا کہڑے دروازے چوں اندر جان دی کوشش پہ کر رہے ایتھے ترے
عشق دا مفتی نے آخیا میں سب کو پوچھا خیر ہے باقیاں جو کیوں نہیں؟ انہیں آخیا پہلے مصطفیٰ دا دروازہ کھڑکانا تے صدیق دے بوئے تے جانا اے انداز حسین کر سکھائے نہیں جاتے